خندق کھود رہے، لیکن خندق کھودیاں صحابہ نو ایک بہت بڑی دشواری آئی، پریشانی آئی۔ ایک چٹان آئی جنہوں صحابہ کبار علیہ رضوان قدال دے نال توڑ دے رہے، جنہوں اسی اپنی پنجابی زبان دے اندر گنتی کہنے، لیکن ٹوٹ نہ سکی۔ جدن ٹوٹ نہ سکی تو صحابہ کبار علیہ رضوان نے عرض کی تھی، یا رسول اللہ مشکل آ گئی۔ آپ نے فرمایا کیا مشکل ہے؟ عرض کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک بہت بڑی چٹان ہے لیکن ٹوٹنی نہیں۔ تو آقا کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، چلو صحابہ میرے ساتھ چلو۔ حضور علیہ السلام گئے، آقا علیہ السلام باقی کپڑے غار تو باہر چ رکھے، اندر تشریف لے گئے۔ جدن آقا کائنات صلی اللہ علیہ وسلم اندر تشریف لے گئے نا، تو آپ نے گنتی پکڑی، اوزار پکڑیا، اس چٹان تے ماریا۔ جدن اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس پتھر دے ٹکڑے تے گنتی ماری، لوہا ماریا، اس وچوں ایک بہت بڑی روشنی نکلی، نور نکلیا۔ انج کہہ لو، روشنی دا معنی نور ہے۔ روشنی دا معنی کیا ہے؟ نور ہے۔ آگ نکلی، نور نکلیا۔ سرکار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا اللہ اکبر۔ کی فرمایا؟ اللہ اکبر۔ سرکار انبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ اکبر۔ صحابہ کبار علیہ رضوان نے عرض کی تھی، سونے اللہ اکبر۔ میری سرکار نے فرمایا اللہ اکبر، اللہ سب سے بڑا ہے۔ اے میرے صحابہ، اللہ رب العالمین نے مینو شام دیا خزانیاں دیا چابیاں عطا فرما دتیاں نے۔ ہزارہ میل تے سرکار بیٹھے نے، اللہ رب الجلال نے مینو شام دیا خزانیاں دیا چابیاں عطا فرمائیاں۔ اگلے لفظاں دے اندر آقا کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اللہ تبارک و تعالی جل شانہ نے مینو شام دے سرخ محل دکھا دیتے۔ شام دے سرخ محل مینو نظری آ گئے، میں ویکھ لے۔ سرکار فرماندے نے میں ویکھ لیا ہے تے بات دیئے۔ پہلے سنو ادھر سرکار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت تھی۔ باسعادت آپ دی والدہ و ماجدہ حضرت آمینہ رضی اللہ تعالیٰ عنہ کیا دیا لے، میں مکہ دی سرزمین تے ستیاں جدر محمد میری گود اندر تشریف لے کے آئے، میں مکہ دی سرزمین تے ستیاں مینو شام دے محل نظر آ گئے۔ انجن اتنا نور ظاہر ہویا، اتنا نور ظاہر ہویا کہ مینو شام دے محلات نظری آ گیا۔ کیوں؟ نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا۔ نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا، کملی والا آ گیا تھا سویرا ہو گیا۔ کملی والا آ گیا تھا سویرا ہو گیا۔ ادھر محمد کریم دی ماں فرما دیا، جدر سرکار دی ولادت ہوئی، میں مکہ میں ستیا مینو شام دے محل نظری آ گئے۔ ادھر میری سرکار خندق کھودیاں گنتی مار کے فرمایا، ایسے آبا یاد رکھو مینو شام دیا
مینو شام دیا خزانیاں دیا چابیاں اللہ نے عطا فرما دیتیاں مینو شار بے کعبہ دی قسم جدی کاملہ قدرت دے اندر میں محمد دی جالے فرمایا میرے رب کائنات نے میرے سامنے شام دے محل مینو نظری آ گئے سرخ محل نظری آ گئے مینو شام دے سرخ محل نظری آ گئے کیوں دور و نزدیک کے سننے والے وہ کام دور و نزدیک کے سننے نزدیک کے سننے والے وہ کان لالے کرامت پہ لاکھوں سلام اللہ حضرت نے انج کہہ لو گورے اس طریقے نہیں دے انج کہہ لو جس طرف اٹھ گئی دم دم آگے جس طرف اٹھ گئی دم دم آگے اس نگاہ عنایت پہ لاکھوں سلام سرکار مدینہ المنورہ بہ کے شام دے محلات نظر آ گئے شام دے خزانیاں دی اللہ چابیاں عطا فرمائیاں میری سرکار فرماندے نے اس گنتی دوسری جدڑ ماری تے میری سرکار فرماندے نے اللہ اکبر جدر دوسری گنتی ماری نا تے سرکار نے فرمایا اللہ اکبر فرمایا اللہ رب ذوالجلال نے مینو فارس دیا خزانیاں دیا چابیاں عطا فرما دیا فارس جان دے ہو ایران دا سابقہ نام عراق ایران دا سابقہ نام ہے فارس سابقہ نام کیا ہے فارس جی دے دو بادشاہ سن ایک کیسر و کسرا جنہوں کیا جاندہ سی ایک دا نام کیسر سی ایک دا نام کسرا سی تو اے فارس دے دوویں بادشاہ سن تو میری سرکار نے فرمایا مینوں فارس دیاں خزانیاں دیاں چابیاں اللہ عطا فرمائیاں پھر میری سرکار فرما دے نے میں فارس دیاں شہر سفید رنگ دے شہر جڑا ہے او دے بازار مینوں نظر آ گئے میری سرکار فرما دے نے فارس شہر دے سفید مکانات فارس شہر دے سفید بازار مینو نظری آ گئے جنہوں اج عراق کیا جاندہ ہے حالی فتوحات فارس نہیں ہوئی پھر سرکار نے جدر تیسری گینتی ماری پتھر پورا مکمل ٹوٹ گیا میری سرکار نے فرمایا صحابہ اللہ اکبر تیسری گینتی ماری تو فرمایا اللہ اکبر پتھر ٹوٹیا مکمل طور ٹوٹ گیا پتھر وچوں ایک نور نکلیا میری سرکار نے فرمایا صحابہ اللہ اکبر اللہ رب ذوالجلال نے مینوں یمن دیاں خزانیاں دیاں چابیاں بھی عطا فرما دتیاں نے مینوں یمن دیاں خزانیاں دیاں اللہ نے چابیاں عطا فرمائیاں میری سرکار فرماتے ہیں یمن شہر دے جڑے سونے دے دروازے نے مینوں وہ دروازے بھی نظر آ رہے ہیں پھر میری سرکار نے فرمایا صحابہ جی آقا فرمایا یمن میرا ایمان نال بھریا ہوا شہر ہے یمن شہر ایمان نال بھریا ہوا شہر ہے یہ سرکار خندق کھودیاں کھودیاں فرما رہے ہیں خندق دے کھود دیاں ضرور فرما رہے ہیں کہ اللہ میں نے شام دیاں چابیاں عطا فرمائیاں
اللہ رب ذوالجلال نے مینو فارس دیا خزانیاں دیا چابیاں عطا فرمائیاں، میں فارس دے شہر میں نظری آ گئے، شام دے میں محلات ویکھ لے، فرمایا یمن شہر جڑا ہے او دے بازار دے دروازے میں ویکھ لے جڑے قلعہ بند دے دروازے نے سونے دے دروازے، حضور فرماتے نے مینو نظر آ گئے۔ انہیں تے ایک سوال پیدا ہویا، سرکار بیٹھے مدینہ المنورہ نے، سفر کنا ہے، سفر کنا ہے، سرکار ایتھے بیٹھیاں بیٹھیاں ویکھ رہے نے، ایتھے بیٹھیاں بیٹھیاں ویکھ رہے نے۔ محدثین کرام نے مفسرین کرام نے اس بات تے جریا کردیاں فرمایا جو نبی پاک نے اعلان فرمایا ہے، جو آقا علیہ السلام نے اعلان فرمایا ہے، اے حضرت فاروق اعظم دی فتوحات دا مصطفیٰ نے اعلان فرمایا ہے۔ کدا اعلان فرمایا ہے؟ حضرت فاروق اعظم دی فتوحات دا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا۔ سرکار 5 ہجری دا واقعہ، 5 ہجری دا واقعہ، 11 ہجری آقا علیہ السلام دا وصال با کمال ہویا نبی کریم علیہ السلام دا، تو میں قربان جاواں 5 سال 6 سال بن گئے، پھر 6 سال 4 ماہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا دورہ خلافت چلیا، ابھی تک فتوحات نہ شام ہوئی، نہ فتوحات جناب والی فارس ہوئی، نہ فتوحات یمن ہوئی۔ پھر دور آیا حضرت فاروق اعظم دا، فاروق اعظم نے فتوحات شام بھی کی تھی، فتح ایران تے عراق بھی کی تھا، اور حضرت فاروق اعظم مصطفیٰ دے ممبر تے بیٹھیاں 3600 میل دے فاصلے تے فرمایا یا ساریۃ الجبل، اے ساریہ پہاڑ دی دوجی طرفوں تیرے تے ایک حملہ ہون والا ہے۔ حضرت ذی وقار اللہ اکبر کبیرہ اس بات تے متفق علیہ سب امت مصطفیٰ ہے کہ فاروق اعظم نے جو فرمایا یا ساریۃ الجبل، جیڑا عمر مدینے بہ کے مصطفیٰ دے نوکر دا اے مقام ہے، جیڑا عمر مدینے تے بہ کے محمد دے سیٹ تے نہیں آقا علیہ السلام دے قدمین شریفین والی پوڑی تے بہ کے جیڑا 3600 میل تو حضرت ساریہ دا لڑدا ہویا قافلہ ویکھ سکدا ہے، او محمد کریم مدینے بہ کے فارس تے شام دیاں خبراں کیوں نہیں دے سکدا؟ کیوں نہیں دے سکدا؟ اللہ اکبر کبیرہ۔ اے واقعہ ہے خندق دا۔ آقا علیہ السلام نے پہلے فتوحات عمر دی مبارک دیتی کہ اے شام بھی میرا، شام بھی میرا، فارس بھی میرا، یمن بھی میرا، اور جو نبی پاک علیہ السلام نے فرمایا حضرت فاروق اعظم دے دور اندر جس وقت فتوحات ہویا نا، فتح ہویا، فارس بھی فتح ہویا، تے جس وقت شام بھی فتح ہوئی، جس وقت یمن بھی فتح ہویا حضرت عمر دے ہتھاں دے اندر، تو اللہ دے پیارے صحابی نبی مصطفیٰ دے پیارے صحابی نے فرمایا صحابہ اے میری کمال نہیں، اے فتوحات عمر نہیں، اے فتوحات مصطفیٰ ہے۔ اے عمر دی تلوار نال فتح نہیں ہوئی، اے مصطفیٰ دی نگاہ نال فتح ہوئی ہے۔ اے اسلام عمر دی تلوار نال نہیں آیا، اے مصطفیٰ دی نگاہ نال اسلام آیا ہے، عمر دی تلوار نال اسلام نہیں آیا، اخلاق محمدی نال اسلام آیا ہے، عمر دی تلوار نال اسلام نہیں آیا۔ فرمایا قرآن نال اسلام آیا ہے، قرآن نال اسلام آیا ہے، جڑا 3600 میل دے فاصلے تے بہ کے جناب فیصلے تے بہ کے حضرت فاروق اعظم دیکھ سکتے نے۔